اور یاد رہے کہ کوئی نبی دنیا میں ایسا نہیں آیا جن نے اپنی امت نو توحید دے واز دے نال نال شرم و حیا دا درس نہ دیتا ہوئے. اذ لم تستا یہ فسنا ما شیتا. حیا ایمان دی علامت نشانی ہے. جس بندے کول حیا ہے اندے کول ایمان ہے. جن دے کول حیا نہیں اندے پلے ککھ بھی نہیں. تے روز دعا کریا کر رج کے تے پھب کے تے گوڈے رگڑ کے ہاتھ جوڑ کے تے آنسو بہا کے اللہ مینوں شرم و حیا والی اکھ دے دے. آمین آمین. جس بندے دی اکھ کتی آکھے, پیڑی آکھے, کوڑی آکھے, اپنی بیوی تو سوا غیراں نو ویکھدا پھردا ہے. میں اگلے دن کیا سی تانوں بھی اج کہنا سونیا دل لگا کے جنوں اپنی بیوی دی آواز چنگی نہ لگے, غیراں دی آواز چنگی لگے, او بندہ سمجھ لوے کہ میرا جینیاں دا ہی ایمان دا جنازہ نکل گیا. انہوں ہن بکرے چھترے دا گوشت چنگا نہیں لگدا, انہوں خنزیراں تے باندراں دا چنگا لگدا. دل لگا لو, خشک واز ہے, دل لگانا چاہیے. شرم و حیا تو بڑی چیز ہے. او مسلمان, حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں یہ بات کہی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پردہ ہونا چاہیے, اسے وقت اسے مجلس وچی یہ ایت نازل ہوگی کہ میرے حبیب جو عمر کہندا ہے میں بھی وہی کہنا. اور بندیاں جے تیرے وچ غیرت ہے تے سب کچھ ایویں تے نہیں حدیث وچ ہے کہ دیوس نے جنت وچ نہیں جانا الذی یقر فی اہل الخبث. جڑا دیوس دلہ بے ایمان انہیں گھر دے دروازے چار چپٹ کھلے ہوئے نے, جڑا مرضی کوئی آوے جاوے کوئی پوچھ دس ہے ہی نہیں, او دیوس آدمی ہوندے تے جنت دی خوشبو بھی حرام. ہن اللہ دے حبیب نالوں بڑا حیا والا شرم والا کون ہے؟ اج کل دے پیراں دی گل نہیں کردا, مریداں دے گھر جاں تے اجازت دی ضرورت نہیں, مگر سارے جگاں دا پیر محمد صلی اللہ علیہ وسلم تے حیا والا نبی, شرم و حیا والا نبی, جن دی اکھ وچ حیا, جن دی چال وچ حیا, جن دی گفتار وچ کردار وچ حیا, اور جنوں ایک بار کوئی ویکھے تو دل کردا میں ویکھدے ہی رہواں. ایسا نبی جدوں بولے تو یخرج النور من ثنایا, انج معلوم ہوندا جویں روشنی دیا کرنا آپ دے دندان مبارک دیا وتھے جو باہر نکل رہی نے. میرا شیخ فرما دے ہوندے سن بیٹا جڑا 2 روٹیاں کھاندا ہے گندم دیاں پاویں 7 پنڈاں دا فرشتہ ہوے اوندا اعتبار نہ کری. اس واسطے بھائی جان جنہ تیرا مرضی کوئی عزیز دوست ہوئے پردہ کر. اے نہیں بھی تیری بیوی کو پردہ کیوں نہیں کر دی تیرے دوست کو, دوستاں کو بھی پردہ ہے, پھیری والیاں کو بھی پردہ ہے, ہر ایک کو پردہ ہے, یقیناً پردہ ہے. حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیچھے دوڑے حضرت صاحب جی یا رسول اللہ میں حاضر. انہوں نے پوچھا دسو جی بے غیرت کون ہے؟ وہ کہنے لگے بغیرت وہ ہوندا ہے جن دی بیوی خاوند دے قریب بیٹھی ہوئے تے منہ ہوندا ننگا ہوئے, ہوندا خاوند بے غیرت ہے. بیوی کہنے لگی اللہ تسی بے غیرت ہو گئے ہو. اس سے ویلے انہوں نے پردہ شروع کر دیتا تے ساری عمر پھر پردے وچ ہی رہی.